السلام علیکم جی, میرا نام محمد رمضان ہے جی, میں سرگودے دا رہن والا, میرا بیٹا علی رحمان جس دی عمر 5 سال تے میرا بچہ پردیشی سی جی, دل دا مسئلہ سی, انہاں دل دے سوراخ سی, او پھر میں جی 7 ماہ دا سی تے میں چلڈرن ہی لے کے آیا, پھر چلڈرن والا نے اودی ایکو کیتی, پھر میں نے اپریشن لیٹر دتا کہ جدوں 2.5 سال دا ہو گا تے اپریشن کریں گے, میں پھر جو تے چکر لا لا کے میں جی 5 سال اوتھے چکر لاندا رہیا, میرا اپریشن نہیں کر سکدا, لارے تو ٹائم ٹو ٹائم ٹائم ٹو ٹائم, مطلب کہ پھر پھر میں تھک ہار کے پھر میں نے کسی دوست نے دسیا کہ اتنے فیصل ٹاؤن ہے گا ٹی ایچ تے اتنے پی سی ایچ ایف, یہ رل کے غریب بندے ہونا اتنے تے انہوں نے اپریشن کرا دینے جی بچوں نے, میں پھر انہوں کو آیا جی, اللہ نے دونوں دراں نو خوش رکھے جی, انہوں نے رل مل کے میرے بیٹے کا اپریشن کروایا جی, میرا بیٹا اج ماشاء اللہ وہ اپریٹ ہو گیا جی, میرے بیٹے کا اج ماشاء اللہ میرا بیٹا ٹھیک ہے جی, اللہ پاک انہاں دوواں اداریاں نوں قیامت تک قائم ہوندے رکھے, میرے کول تے کھان نوں بڑا مشکل ہوندا جی, تے میں اپریٹ نہیں کروا سکدا سی, بار بار میں سر انہاں دی منت کرلے کردا سی جی, چلڈرن والے دی سرکاری طور تے جی, لیکن وہ غریب بندے دی گل نہیں سی سندے, پھر اللہ پاک نے میرا سبب بنا دتا جی, انہاں دوواں اداریاں دی میں بہت شکر گزار ہاں جی, اور میری نسل تک انہاں دی شکر گزار رہے گی جی, میری والدہ صاحب بوڑھی بڑی دعاواں دے رہی ہیں انہیں دعاؤں اداروں نے, ان شاء اللہ تعالیٰ کوشش کریں گے کہ سر جن ساری توفیق ہے پڑھاوا لکھاواں گے, اور ان شاء اللہ اگر اللہ پاک نے میرے تے کرم کیتا تو میں ان شاء اللہ اس ادارے دے وچ دوبارہ آواں گا, اور میرے کو جو کچھ بنے گا ان شاء اللہ میں انہوں اداروں کے نال رل کے چلاں گا.